قال الله تعالى في شان حبيبه ولبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا إمام القبلتين والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين اشست کمی پایا زے ایوان محمد جبریل امین خادم دربان محمد ذات خداوند کے مخفی است با عالم پیدا و ایانس بچشمان محمد تورات بر موسیٰ انجیل بر عیسیٰ شد محو بیک نکتہ فرقان محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم قادر مطلق دی بارگاہ دے اندر التماس کرنے سے اللہ اساں تمامی لوگ یہ کاکے دی اسحال و ثواب کیتے جمع تھے سے انہی بخشش فرما غلام فرید دی قبر تے اپنے لکھاں رحمتاں نازل فرما انہیں منازل آسان تر آسان فرما حضور علیہ السلام دیو کو شفاعت نصیب فرما اللہ انہیں قبر کو جنت دے باغ میں چون باغ بنا مولا اپنے محبوب علیہ السلام دی غلامی نصیب فرما انہی اولاد کو تمام لواحقین کو صبر جمیل تے اجر عظیم عطا فرما دوستو کلخانی دی محفل ہے اسحال و ثواب دی محفل ہے تساں تے میں اساں غلام فرید دی اسحال و ثواب دی محفل جمع تھے ہیں غلام فرید اللہ سیدہ پیارا بندہ اہل بیت نال بڑی سچی محبت رکھا محرم تے آندہ ہی محفل سنان کتے چھوٹا این سال محرم دے ڈاکو آئے شہادت سنتے وقت شام کو بہتے میں سائیں کو ملتے رہتے مغرب دے قریب تک شدہ انتظار کی تسمے کو مل لیا یہ تک میں کو مرشد نہ مل سی نا میں بیٹھا شام کو مغرب دے قریب ملدا پہ تے خیش ہے اندی کہ میں کو اللہ سائیں او موقع دے وے کہ میں مرشد آتے کو اپنے گھر بیان کیتے گنت جلا اللہ سے یوں کہ حدی میں کو عطا کرے سی جو میں سید آتا ہے سید کو گھنتے ویسا میرے گھر تو آتے تقریر کرے سے ان دی خیش اج اللہ تا پوری کر دی تس پر زندگی وفا ان شودے نال نہیں کی لیکن ان دی روح تا ہے روح تا ان دی موجود ہے چلو زندگی ان دے نال وفا نہیں کیتا کہ غلام فرید آج تیری خیش پوری ہو چکی فرید دا معنی پتہ ہے کیا ہے فرید دا معنی ہے موتی فرید موتی دورے نایاب تے موتی کو آکھا ہے جے کو اہل بیت نال سچی محبت ہوئے جہاں سچا پیار رکھدا ہوئے اہل بیت دی غلامی کرندا ہوئے اگر موتی او نہ ہو سی تو ہو سی کون میرے یاروں جی میں تیرا میرا یار غلام فرید ٹر گئے ہک جہارے تو تے میں بھی ویسوں اساں وقت آواں تو پہلے اپنے آپ کو سنبھال گئے
آج میں تے تو غلام فرید دی کل خانی تے آئے بیٹھے ہیں، تڈے تے آئے بیٹھے تھے، ایک جہارے تیری میری کل خانی بھی ہومنی ہے، قسمت والے دی ہومنی ہے۔ اولاد اچھی چھوڑ تے ویسے تا پچھو صدقہ کل خانیاں بھی کرے سن، نیک سالے اولاد چھوڑ تے ویسے تا پچھو صدقہ ہی کرے سن، جمعراتاں کرے سن، کل خانیاں کرے سن، نتا ایو جھیوی ڈھیرن بس گیا تے پچھو ختم، کہیں جمعرات کہیں کل خانیاں۔ اولاد بھی ایو جھیں شورتے ون جہی کم از کم جمعرات تا کرے، کل خانی تا کرے، کوئی صدقہ خیرات تا پچھو دے وے، کم از کم بھی آئی نہیں کچھ کر سکتے تا ہاتھ چاہتے دعا مانگتے بخشش کیتے ہاتھ تا چاہویں چاہویں۔ جدہ خوش نصیب ہے غلام فرید، اولاد کل خانی، رشتہ دار تعلق والے کل خانی کرے دے پہ۔ اگر ان دی اولادی جو کئی بندہ فوق تھی وجہ نا کہ ان دی اولادی جو کوئی قرآن یا تعلیم علم پڑھتا ہو ان دا مقام وال سب تو اعلیٰ تے افضل ہے۔ ان دی اولادی جو قرآن کتابہ پڑھنے والے موجود ہیں، عام علماء اکثر گاہی کرے دن ایک گال چرسان، ایک بندہ فوق تھی ماں پیا تے ان دی گھر والی ہے حملہ، آکھے اس بھامے جمعے پتر تے بھامے جمعے دھی، میرا وقت لگ دے آ گئی تائیں ایک قرآن دا حافظ کر دے، اے میری خواہش ہے۔ بال تھی میں تو چند دی پہلے او بندہ شدہ فوت تھی گیا، وقت گزر گیا ہونا، بال جمعہ پتر ہاں کچھ وڈا تھیا، اللہ نے ان کو پتر عطا کیتا، وہ ایک کچھ بال ان دے فوت تھی میں دے بات جمعہ، بال 4 سال 5 سال 6 سال دا تھیا، ماں پکے تے گئی مسیح تے استاد کنے بلا آئی، استاد صاحب میرے بال یتیم کو قرآن دا پڑھاؤ چاہو، استاد نے پڑھانا شروع کر دیتا، بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم، مال پڑھتا پہ بسم اللہ الرحمن الرحیم، 2 ڈی 4 ڈی 5 ڈی گزر جن، کچھ ڈیہیں دے بعد میں خواب پہ دیکھ دیئے، گھر والا خواب پہ چاہ گئے، آدھی جی میں ہوئے حال تو سنا، آج 21 ڈیہیں دے بعد آئیں جنہ دا فوت تھائیں، آج تک خواب پہ آیا نہیں بھی، آج آ گئیں، کیوں نہیں بھی آیا اتنی عرصہ؟ وہاں کے عذاب چوں نکلا ہاں تا تیرو بھی چھٹی آمدی ملے ہاں، میں اللہ دے عذاب ہم میں پکڑ چاہ گیا ہم، میں قہر خدا چ مبتلا تھی گیا ہم، اللہ تعالیٰ دے عذاب چ پکڑیا ہویا ہم، جکڑیا ہویا ہم، جہنم وچ ہم، میں کیویں آ سکدا ہم اللہ دی بانی تیرے کرنے؟ آکھے وال ہوں کیویں چھٹی ملی ہے؟ آکھے تو گئی نا اتنی سال تو میں عذابے چ رہ گیا، ہاں تو گئی نا میرے پتر کو مسجد پہنچا آئی، جیلے جی ہارے مال پرہیس بسم اللہ الرحمن الرحیم، اللہ فرمائے فرشتے فلاں نام والے بندے کو دودا کھچو کڈھو چا بہشت پہنچا دیو، میں اللہ دے گناہ معاف کر دیتن، اساں فرشتے آکے رب آئے تو بہو بڑا گناہ گارے، اللہ فرمائے دے گناہیں کو دیکھا یا بسم اللہ پڑھنے والے بال دی تعلیم تے عمر کو دیکھا۔ فرشتے وڈی کوشش کیتے، رب فرمائے نہیں، پر ہے میرا قرآن تے اوندا پیو ہووے دودا کھچ، اے اللہ دی شان نہیں، میں اللہ کو جنت عطا کر دیتے ونجو کو بہشت چ پہنچا دیو، آکھ دیتا ہے چنگا کیتے میری وصیت تے عمل کیتے، میرے پتر کو قرآن شروع کروئی چا، اللہ نے میں کو جنت دا مالک بنا دیتے۔ تے جیندی کل خانی تے تو میں آئے بیٹھے سے، ایندے بالے وچو بھی بال قرآن پڑھنے والے موجود ہیں جہے پڑھ دیں، کیڑا خوش نصیب ہے غلام فرید، ایک تا ونجا سیتی جنت عطا تھی گئی، میرے یارو تو تے میں کیا کریں دے پہ ہیں، ایسی اولاد چھوڑتے ون جیہی تے کو اولاد پیچھو بہشت بھی دیوئی رکھے، تیری کل خانی بھی کرے، تیری جمعرات بھی کرے، تیرے کتے صدقہ خیرات بھی کرے، تے کو ہر وقت یاد کرتے دعائیں بھی دے وے،
ایسی اولاد چھوڑتے ون کم از کم بیا کچھ نہیں کر سکتے تو چلو کوئی ختم پڑھتے ثواب تا پوچھے ہی رکھتے ہیں یہ جائیں اولاد کیوں چھوڑتے ونجے آکے مر گیا مردود نہ فاتحہ نہ درود اولاد یہ جائیں چھوڑتے ون بھیڑا ایسے چھوڑتے ون رشتہ دار ایسے چھوڑتے ون یہ جملہ لوگوں کو لگتا پڑا ڈاڑھا اوکھا ہے یہ مر گیا مردود اللہ ورنہ کرو یہ بھی کم تو سا لوگ جنہیں کو اوکھا لگتا پہ اولادہ ایسے چھوڑتے ون جو نا والا اوکھی کیوں لگ دی ہے گال تکلیف کیوں تھی دیئے ورنہ کرو ایسا کم ہمیشہ تکلیف بھی ہوکو تھی دیئے چور دیدہ ہی تنکا کام بھی نہ کرو اوکھی حکو لگ دیئے جنہیں اولاد ہمیں ایسا ہونا اوکھی حکو لگ دیئے جو ہے آپ ہی اوکھا ہو گئے میرے یارو ایسی اولاد نیک چھوڑتے ونجو کل خانیاں کرن جمعراتی کرن صدقہ خیرات کرن تیکو ساکو یاد رکھن تیکو ساکو بھولنے نا بیا کچھ نہیں کر سکتے چلو دیئے چے ایک دفعہ ختم پڑھتے ثواب تا کچھ ہی رکھتے ہیں اج کل پر فتن دور ہے میں اج بالخصوص اپنے خطاب دے اندر تمام جوانے کو مخاطب کرنا چاہتا ہوں میں مخاطب تو سا مخاطب میں تو سا تمام کو خطاب کرنا پیا بالخصوص جوانے کو آج دے جوانے کو بالخصوص میں خطاب کرنا پیا تو سا ہو ہوائے چاہیں اسا جوان ایویں گاٹا چھکتے دنیا تے رہ دے سے جیویں اکھی جے اسا زمین پھاڑتے وچ پہے ہوئے سے یا اسا اچے تھی تے درختیں تے پہاڑیں دے نال مل وے سوں میرے یارو مرنا ہی وے موت آویں وے ونجنا ہی زمین اچے وے مولا علی سے کنے پوچھا گیا ہے سائیں اے دساؤ ہاں پکھی جلے اڑ دے باز اڑے کوئی پکھی بھی اڑے پرواز کریں دے ہمیشہ ہوائیں چڑ دے لیکن اوندا منہ تے چہرہ زمین دی طرف ہوندے تا کیوں ہوندے مولا علی سے نے فرمایا او تسا انسانے کو پکھی پیا دسیں دے میں جتنے بھی ہوائیں چ اڑدا ودا میں جتنی بھی پرواز کریندا ودا آورا میں بھی زمین تے ہمی اے زمین تے اکڑ تے چلن والا میں اڑن والا اگر زمین تے آسا تا تو کترا سے مطلب ہے وجنا تائیں بھی زمین وچے وجنا تائیں بھی تلے ہے مطلب ہے کہ اے پرندے بھی تے کو سکو نصیحت کریں دن اسا انسانے کنے تا یہ پرندے بھی سمجھدار ہے بیا سوال پوچھا گیا مولا علی سے کنے اے مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ نماز دے اندر قیام ایک کے ہر رکعت ایک قیام ہے ایک رکوع ہے ایک تحیات ہے سجدے دو ہے ایویں ہے نا جیسے پڑھدن اوہ طرف سے جنہیں کو نماز آن دی ہے جیسے پڑھدن اوہ سارے نا جیسے نماز پڑھدن سجدے کیتی ہیں ہر رکعت دو ایسے ہی قیامی ایک رکوع بھی ایک سجدے دو وجہ کیا ہے آپ نے فرمایا پہلا سجدہ اے ہے دو سجدے این وجہ تو ہیں پہلا سجدہ ہے تیرا زمین تے آواں دا تے دوجا سجدہ ہے تیرا زمین کنے اٹھی تے قبر ونجے دا پہلا سجدہ زمین تے آواں تیرا جمعہ دسے دے این چاکھا عمل خاطر پہلا سجدہ تیرا جمعہ دسے دے دوجا سجدہ تیرا مردہ دسے دے کہ تو مرد سے اچھا صحیح یہ تا گال سمجھ آ گئی ہے ایک جگہ آدھے دو سجدے دے آدھے مہی دے تھوڑی جھیں دے چوکھی دیر مہی دے ایک سیکنڈ دو سیکنڈ یا 3 سیکنڈ بس 4 سیکنڈ تک کوئی بہویں دے دو سجدے تا سمجھ آ گیا پہلا سجدہ دنیا تے جمعے دا دوجا سجدہ مر تے قبر تے ونجے دسیں دے اے آدھے جڑا چند سیکنڈ کیتے مہندے سے اے فرمایا اے چند سیکنڈ دا باہنا تے کو دسیں دا پہ تیرے جمع تے مرن تے درمیان تیرے کنے ایہو کچھ وقت ہی زندگی دا انسانا تو سنبھلوا سمجھ نہیں ہے مرن تے جمع
ایدے درمیان جہے چند سیکنڈ تو بعد ہی پہلے تے دوجے سجدے وچ اے دسیں دن تیرے کنے ایہو کچھ وقت ہی زندگی دا ایہو ٹائم تیرے کنے زندہ رہن دا مگر تو پہلے اپنے آپ کو سنبھال گن مگر تو پہلے اپنے آپ کو بنا گن اج او چنگا ٹر گئے نا او دی چنگائی بیان تھیری پئی ایتا نہ ہوئے جو اساں ٹرتے ونجو لوگ آخر میاں چنگا تھے زمین تے ایندا بوجھا ختم تھی گئے زمین دے پار کنے جان چھڑا گئی زمین تے اے بوجھ ختم تھی گیا میرا یارا ایہو جہاں نہ بنتے ونج جو لوگ آخر زمین تو بوجھ ہٹ گئے بلکہ لوگ آخر ساکو یتیم کرتے چلا گئے ساکو موجھا کرتے چلا گئے کنا سا اپنے آپ کو سنبھلے سو میرے نصیحت جنگل ہی سمجھ آنیا پہ نصیحت جنگل یا سید تے رسے بیٹھے وے میرے یارو سنبھالو اپنے آپ کو وقت آمد تو پہلے سنبھالو اپنے آپ کو میں آیت پڑھی ہوں وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْءٍ وَاعْبُدُوا اُعْبُدُوا امر دا سیگا اللہ حکم پیا فرمے دے اُعْبُدُوا عبادت کرو اللہ اپنے اللہ تعالیٰ دی وَلَا تُشْرِكُوا نہ شریک کر کہیں کو بہی شیئن کہیں شے کو بھی شریک نہ کر اللہ نال نہ دی ذات وچ کئی شے کو شریک کر اللہ نال نہ صفات وچ شریک کر اللہ نال نہ دے احکام وچ کہیں کو شریک کر عبادت صرف اللہ دی ذات دی ہے رب دی عبادت کر اون دے نال کہیں کو شریک نہ کر وَبِالْوَالِدَيْنِ احسانا تے والدین تے احسان عظیم کر والدین تے احسان کر احسان عظیم کر والدین دا خیال کر اور دیکھ قرآن دی آیت دی اندر میں پہلے آخر جوانے کو میں مخاطب کرنا چاہتا میں مخاطبہ جوانے دا جوان میرے مخاطب ہیں میں انہیں کو خطاب پیا کریں دا اج دے نوجوان طبقے کو لوگوں رب تعالیٰ نے ارشاد کیا فرمائے سب تو پہلا حکم اللہ دی عبادت دا دوجا حکم رب نال کہیں کچھ شریک نہ کر تیجا حکم اپنے والدین پیو تے ماں دا احترام کر اے رب دا قرآن ہے رب دا قرآن ہے رب دا فرمان ہے اللہ دی عبادت کر اون دے نال کہیں کوئی شریک نہ کر وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے پیو تے ماں نال احسان کر یعنی عزت کر ادب کر احترام کر ہن رب نے پہلے اپنا حکم عبادت دا دوجا حکم دیتے سے میرے نال کہیں کچھ شریک نہ کریں اور تیجا حکم اللہ کیا دیتے سے والدین دی عزت کرن دا والدین دے احترام دا والدین دے ادب دا حکم دیتے ایدہ مطلب ہے والدین دا مقام تے مرتبہ اتنی اچھا ہے اللہ اپنی عبادت دے بعد انسانے کو انہیں دے والدین دا تذکرہ کرے گا اگر شان گھٹ ہوں دی اللہ اتھا نہ فرماوے گا اپنی عبادت دے نال فوراً والدین دا حکم دے دیتے اپنے والدین دا خیال کر احترام کر ادب کر ایک قرآن دی آیات ہے لیاں آیاتاں بھی رسیں دا لیکن اتھائی ایک حدیث یاد آ گئی ہے یہ آیت دے تحت حضور دا فرمان کیا فرمایا لا تشرک باللہ شیئا جی میں اللہ سے نے پہلے شرک دی گال کی ہے نبی محمد بھی شرک دی گال لا تشرک باللہ شیئا کہیں شے کو اللہ نال شریک نہ کری نہ ان دی ذات وچ نہ ان دے صفات وچ نہ ان دے احکام وچ کہیں شے کو شریک نہ کری اللہ نال او واحد لا شریک رب ہے او کلھا ہے او یکتا ہے کہیں شے کو شریک نہ کری اگا کیا فرمائے لا تشرک باللہ شیئا ان قتلتا و حرکتا اگر کوئی بندہ تے کو قتل کر دے وے قتل تھی پومی اللہ نال شریک نہ کری و ان حرکتا اگر کوئی بندہ تے کو بھائچ جلاوے تو جل ونی بھائچ سٹے سٹیج پومی مر ونی جل ونی پر اللہ نال کہیں کو شریک نہ کر ولا تعقن والدیکا
حدیث پاک ختم نہیں تھی، پہلا حصہ بجھا سن، وَلَا تَعُقَّنَّ وَالِدَيْكَ، اپنے والدین دا احترام کر، انہیں دی بے فرمانی نہ کری، گستاخی نہ کری، ان تخرج من اہلک و مالک، اگر تیرے والدین تیرا پیو یا تیری ماں یا ڈوہے یا کوئی ہے، اگر تے کو تیری اولاد کنے ہٹا دے ون، خاص گنن اولاد تے کو بھجاویں بھج ونی، جائیداد کریں لاتارے تھی ونی، تے کو گھر تو کاٹ دے ون نکل ونی، لیکن پیو تے ماں دی گستاخی نہ کری۔ اچھا انسان آج کیا کہا دے پیسے؟ اچھا مسلمان اپنے آپ کو سنبھالوں، حضور نے کیا فرمائے مسلمانہ جائے پڑھ دی دے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اگر کلمہ پڑھ ہے نبی محمد جا کلمہ پڑھ دیں تب کلمہ پڑھن والا محمد دے فرمان تے چل، اگر اللہ تے محمد دے فرمان تے چل دا نہیں وقت تیرے کلمے دا اعتبار بھی نہیں۔ وَإِن قُتِلْتَ وَحُرِقْتَ، تے کوئی قتل کرے تھی پونی، کوئی اگر تے کو بھائی جلاوے جل ونی، اللہ نار شریک نہ کری۔ وَلَا تَعُقَّنَّ وَالِدَيْكَ أَن تَخْرُجَ مِنْ أَهْلِكَ وَمَالِكَ، اگر تیرے مال کریں، جائیداد کریں، اولاد کریں، ہر شے کریں، تے کو لاتارے کرتے کڑھ دے ون، فرمایا نکل ونی، لیکن پیو تے ماں دے اگو بولی نا۔ افسا کیا کہیں دیتے ہیں انسان کہ ہی حالات چل دے پیسے، دیکھو اپنے اپنے گربانے وچ جھانک پہ اساں اپنے اپنے اندر دیکھوں اساں حضور دے فرمان دے مطابق چل دے پیسے یا حضور دے خلاف چل دے پیسے۔ اگر حضور دے فرمان دے مطابق چل دے پے تول تیرے میرے کلمے دا اعتبار ہے، اگر حضور دے مطابق نہیں انہیں دے حکم دے خلاف چل دے پیسے نہ ول تیرے کلمے دا اعتبار ہے نہ تے کو مسلمان سلامت دا حق ہے۔ مسلمان او ہے جہاں اللہ تے ان دے رسول دے فرمان تے چل رہے، او مسلمان نہیں جہاں اللہ دے فرمان تے رسول دے فرمان دے خلاف چل رہے۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا والدین تے احسان عظیم کر، والدین تے احسان عظیم کر، اللہ دی عبادت کر، والدین تے احسان عظیم کر۔ بئی جگہ تے رب تعالیٰ نے ارشاد فرمائے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، فرمایا اسا انسانے کو میں رب تعالیٰ نے وصیت کر دیتے، نصیحت کر دیتے، تاکید کر دیتے، حکم کر دیتے کہ کوں انسان کو، کہ کوں انسان کو اللہ سیاں کے ہی شہدائی، نصیحت کے ہی شہدی، وصیت کے ہی شہدی، تاکید کے ہی شہدی انسان کو کی تئی، فرمایا وَبِالْوَالِدَيْهِ حُسْنًا، والدین نال حسن سلوک کر۔ میں اللہ انسانے کو حکم توجہ رکھی، اتھاؤں میں ایک بیا نقطہ کڑھے سائیں توجہ رکھی، اللہ فرمائے میں انسانے کو تاکید کیتم، میں انسانے کو حکم کیتم، میں انسانے کو پابند کیتم، میں انسانے کو وصیت کیتم، میں انسانے کو حکم کرتے بھی آخداں والدین دے نال حسن سلوک کرے سو، اچھے اخلاق نال، ادب نال، احترام نال رہ سو، پیو تے ماں دے نال ادب تے احترام نال رہ سو۔ آؤ اللہ کیا فرمائے وَوَصَّيْنَا الْإِنسَانَ، اللہ کے کو حکم کی تیس بول چاہو، جیسے بیٹھے رہے اوہے چاہ بولو، جے کو سمجھ آئیے اوہے چاہ بولو۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ، اللہ وصیت کے کو کی تیس انسان کو، حکم کے کو کی تیس انسان کو، اللہ تاکید کی تیس کے کو تاکید کی تیس انسان کو۔ یہ مطلب ہے جہاں والدین دی عزت کریں دے او انسان ہے، جہاں والدین دا عزت نہیں کریں دا، بے فرمانی کریں دے، قرآن تو ثابت تھی دے او انسان نہیں۔ گال سمجھ نہیں آئی۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ، وَوَصَّيْنَا الْإِنسَانَ،
اللہ کہت میں انسان کو تاکید کیتا مطلب ہے انسان بھی اوہ جہاں رب دے حکم تے چلے انسان بھی اوہ جہاں رب دی تاکید تے چلے انسان بھی اوہ جہاں رب دے فرمان تے چلے انسان بھی اوہ جہاں رب تعالی دے حکم دے مطابق چلے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا فرمایا میں اللہ نے انسان کو تاکید کیتا انسان اپنے والدین نال حسن و سلوک کر کتنی آیاتاں قرآن جا گیا ایک حدیث تے دو آیاتاں تیجی آیت رب تعالیٰ دا فرمان وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل بالرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا سندا بیٹھے تھوڑے علاقے دے لوگ چپ رہندے یا تو میرا خیال ہے بولی سمجھ نہیں آندی وال آواں عربی بولی ہے ساری وال گفتگو عربی چلاؤں یا فارسی ہے وقضى ربك اللہ حکم فرمائے اللہ تعبدو الا ایا خاص کر اپنے رب دی عبادت کر اندے سوا کہیں بے دی عبادت نہ کر این آیت بھی عبادت کا حکم پہلے ہے اگر کیا فرمائے سوا بالوالدین احسانا ہوں دوجا حکم آگے والدین کا پہلی آیت بھی پہلے اللہ دی عبادت دا حکم تے والدین دا الگ حکم این آیت کی پہلے رب دی عبادت دا حکم تے والوں دے بعد کیندا حکم والدین دے احترام دا حکم وبالوالدین احسانا اپنے والدین دے نال احسان کر ادب کر احترام کر اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما جدہ پہنچ ونجن تیرے پیو ماں دوہیں یا انہیں دوہائیں جو کوئی ایک بڑھے پہ کو توجہ رکھی تیرے والدین دے وچوں دوہیں یا کوئی ہے یا پیو یا ماں یا دوہیں پہنچ ونجن کبر کو کت کو بڑھے پہ کو اگر پہنچ ونجن توال کیا کر فرمایا احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما فرمایا جدہ بڑھے پہ کو پہنچ ونجن ماں تے بھویں پیو تے بھویں دوہیں انہیں دوہائیں چو کوئی ایک تے بھویں دوہیں فلا تقل لہما اف فرمایا انہیں کو اف تک بھی نہ کریں کیا مطلب جلے بڑھے پہ کو پہنچ ونجن نا تے گال سمجھ نہ آندی ہوئے دوجی دفعہ پوچھسن تیجی دفعہ پوچھسن پوترا کیا آکھائی ابا فلانی گال کیتم اما فلانی گال کیتم نہیں سمجھ آئی ولا پوچھتی ماں ہے یا پیو ہے تا ولا پوچھسن دوجی دفعہ پوتے دسے سی تیجی دفعہ پوچھسن پہلے تا تیجی دفعہ تے دوجی دفعہ تے نہ تا چوتھی دفعہ تے بولے سی ضرور اب بات کو تو سمجھ نہیں آندی ایک آدن اوف ایک آدم تنگ کرنا اوکھا تھی پونا اللہ قرآن فرمائندا پہ اوف تک بھی نہ کریں اتھائی ایک بئی گال یاد آ گئی ہے ایک جہاں ایک بڑھے ماں پتر کو کی گال کی تف پتر جواب لیتے سمجھ نہیں آئی دوجی دفعہ پوچھے تیجی دفعہ پوچھے ماں تے کو چھڑکاتے سختی نال پیاد ہے اما تے کو 4 دفعہ آکھیں تے کو سمجھ نہیں آئی نہیں سمجھ آئی چھوڑ تو یہ گال کو کیوں تنگ کرے دی پئی میں کو اٹھی تے ماں کوٹھے پئی گئی ہے کاپی چاہتے باہر آ گئی ہے پتر کو آکھے تھی کو پر ہاں آکھے تھا میں کیا لکھا کرے آکھے تو چھوٹا جیا ہمیں تے اتنی عمر دا ہمیں تائیں ایک جہاں فلانی گال کیتی تائیں میرے کنے تے کو سمجھ نہ آئی تائیں میرے کنے 100 دفعہ پوچھا میں تے کو ہر دفعہ پیار کرتے آکھیاں میرا پوترا اے گالی میرا پوترا اے گالی تائیں 100 دفعہ پوچھا ہمیں کو کاور نہ لگی ہے آج تو جوان ہے میں 3 دفعہ پوچھم تے کو حیا نہیں آیا تو انگو بھونک پئی میں ہوں جہاں لکھ گیتا ہوں کہ اے جہاں آسی اے میرے انگو بک بک کرے سی اے میں کو بھونک سی میں کاپی تے لکھ سکیا ہم یہ ہارا لکھ سکیم تیری عمر لکھ سکیم تیرا بال بال پچھڑا لکھ سکیم میں تو تے کو ہر دفعہ پیار نال جواب ریتا ہا تائیں میں کو 4تھی دفعہ پوچھا تے بھی اوکھا جواب ریتی ایہو اللہ فرمائے لا تقل لہما اوفن فرمایا تیرا پیو ماں بڑھے پہ کو پہنچتے تیرے کنے بال بال بھی اگر چے پوچھن فرمایا اوف تک بھی نہ کریں
ولا تنہرہما انہیں کو جھڑکامی بھی نہ، لا تنہرہما انہیں کو جھڑکامی بھی جھڑک تک بھی نہ دے بھی، محبت نال احترام نال اللہ سیاں ملکی میں بولا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا بہتیمی ادب نال احترام نال اما کو دسا ادب احترام نال پیو کو دسا ادب احترام نال دسا اما اے گالے ابا اے گالے محبت نال وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا عزت کریں جو ہیں ادب نال احترام نال پہتے بولی اور پیار نال بولی باہمیں جو جتنی دفعہ بھی تیرے کرے پوچھن فرمایا نہ جھڑکامی نہ اف کریں ایک کہنا حکم ہے تیرے میرے رب دا ایک کو حکم پیا تھی دے انسان کو نصیحت عمل بھی کرے سی انسان حکم بھی انسان کوئے عمل بھی انسان کرے سی جے ہے یار انسان نو عمل کریں جے ہے نہیں انہیں دی مرضی اگر کیا فرمائے وَخْفِضْ لَهُمَا میرے رب نے کیا فرمائے توجہ وَخْفِضْ لَهُمَا جھکا دے انہیں دوہائیں دے لہما انہیں دوہاں وقت جھکا دے کئی شے کو جناح الذل اپنے مونڈھے اپنے کندھے کو اپنے مونڈھے جھکاتے احترام نال مل ادب نال مل اقریب تے نا فخر نال نا جھکتے مونڈھے جھکا سر جھکا مونڈھے جھکا بازو جھکا اللہ قرآن جھکم پیا دے دے انہا مطلب ہے جھکنا شرک نہیں اللہ شرک سکھے دا نہیں پیا رب شرک مٹے دا پہ فرمایا جھکن بئی شاہے سجدہ بئی شاہے سجدہ سوائے اللہ دے کہیں کو جائز کہنی جھکراں ولی دے اگو بھی ہے جھکراں پیو تے ماں دے اگو بھی ہے رب نے قرآن کے حکم فرما دیتے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ اپنے پیو تے ماں دے اگو اپنے مونڈھے جھکا تے سے جھکا نعرہ تکبیر اللہ سیاں کس گالوں نعرہ خلافت نہیں دے دے جواب نہ مارا نارا کوئی حد نہیں یہ جواب نہیں دے دے میں کوئی نہیں داد دی ضرورت ہے جناح الذل میں رحمت ادب دی خاطر احترام دی خاطر فرمایا اپنے آپ کو جھکا دے دے کو وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا بل اللہ دی بارگاہ وچ دعا کر اللہ سیاں جویں بچپن وچ اے میرے اوتے رحمت کرے دے ہن مہربان ہو دے ہن اللہ میرے ای بڈھی ماں تے بڈھے پیو تے بھی تو مہربان ہو میرے یارو تساں اساں کٹ چلدے پیسے اساں مسلمان کلمہ پڑھن والے سید نصیحت جنگالی سمجھ آ جا پہ اساں جوانوں کیا کرے دے پہ ہیں میرے یار مٹھے جوانوں کیا کریں دے پہ وے میرے یاروں رب نے انسانے کو حکم کیتے انسانوں آج کنے اپنے آپ کو سنبھال گھنو نہ تا عذاب الہی بڑا سخت ہی وے رب ذوالجلال دا فرمان بھی سخت ہی وے بئی جگہ تے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ اتھا والا انسان دی گال آ گئی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ حضور علیہ السلام دے فرمان تو پہلے بھئی چوتھی حدیث آیت سن قرآن دی اللہ فرمائے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ فرمایا میں انسانے کو اللہ نے حکم فرما دیتے میں اللہ نے انسانے کو تاکید کر دیتے ہیں میں اللہ انسانے کو حکم کر دیتے ہیں وصیت کر دیتے ہیں کہ کو انسان کو اللہ سیاں کے ہی شاید بارے فرمایا وَبِالْوَالِدَيْهِ اپنے والدین دے بارے کہ تو اپنے والدین دا احترام کر پیو دا ماں دا احترام کر اللہ سیاں کیویں فرمایا حملتہ امہ وہنن علی وہنن جگہ تو ماں دے پیٹ وچ ہویں اپنی اماں دے پیٹ وچ ہویں او تے کو پیٹ وچ پاتے وہنن مشقتاں چاہتے مشقتاں جھیلے تکلیفاں جھیلے مشقتاں برداشت کیتے عذاب جھیلے تکلیفاں جھیلے 9 مہینے تک تے کو پیٹ وچ رکھتے مشقتاں برداشت کیتے
کہتے سی کیا کہتی امہو وہنم علی وہنم 9 مہینے تکلیفاں در تکلیفاں عذاب در عذاب پریشانی در پریشانی چاہتے کہ کو 9 مہینے پیٹ کے رکھے سی وفصالہو فی عامین کہ 2 سال تک تے کو کھیر پلائے سی تیری ماں نے تے کو مشقتوں جھیلتے 9 مہینے چاہتے تکلیفاں برداشت کرتے 9 مہینے چاہتے اور تے کو 2 سال تک کھیر پلائے سی اللہ وقت فرمایا ہوں کیا کر انشکر لی سب تو پہلے اپنے رب دا شکر ادا کر رب دا شکر ادا کر والدے کا اور میرے شکر دے بعد اپنی ماں تے اپنے پیو دا شکر ادا کر اے بھی حکم کے کوئے انسان کو میرے نال بولیں دیا ہو نا میرے کو پتہ چل سی میں داد نہیں منگدا بیٹھا میرے کو پتہ چل سی کہ واقعی میرے یارے دوستیں کو گال سمجھ آندی پئی ہے بابا صحیح نال انسانا کہ کو حکم تھی دا پہ انسانے کو انسانا تیری ماں تیری خاطر مشقتاں جھیل انسانا تیری ماں نے 9 مہینے تیری خاطر تکلیفاں جھیلے انسانا تیری ماں نے 9 مہینے دے بعد والا تے کو 2 سال کھیر پلائے سی کھیر چھلوائے سی 2 سال دے بعد اتنی تکلیفاں جھیلن دے بعد اجاوی تو اپنے پیو ماں دا شکر ادا نہیں بھی کرے دا تا تو انسان نہیں انسان او ہوئے جہاں رب دا تے والدین دا احسان مننے شکر کرے فرمایا انشکر لی والدے کا فرمایا میں اللہ دا بھی شکر کر تے اپنے والدین دا بھی شکر کر تے اسا انسان جوان کے پاسے چل دے پہ ہیں ظالی دی طرف نوجوان رنی دی طرف عورتیں دی طرف اللہ نے تو کو اتھا جھکن دا حکم تا نہیں دیتا جھکن دا حکم دیتے پیو ماں دے اگے جتھاں رب آکھے سی جھکو جھک دے نہیں وے جتھاں رب آکھے سی سر دے تاج ہی وے تے بادشاہ بنتے رہو اتھاں تا جھک گے وے وال عزت ہی گلو نہیں رہ گئی قدر بھی ہی گلو نہیں رہ گئی نہ گھر عزت نہ قدر جنا جوان بنتے ہاں دن جلے جوان گھر آوے اور تے کو پتہ چل دے جوان گھر چاگے کہیں کو ہوش نہیں رہندا خوف زدہ ہو دن خوف زدہ رہ دن گھر دا تقدس محفوظ رہ دے جنا دے تساں رنے دے گو جھکن شروع کیتے تقدس بھی ختم تھی گے رزق بھی ختم تھی گے توری عزت آبرو بھی خاک مل چکی ہے ملاگی ہے پیرے کنے پیرا دعا منگ گھر دے حالات خراب ہیں پیرا توید رے گھر دے حالات خراب ہیں ہون پیر کیا کرے سی رب کنے پن دیں ربا بھی حرمانی کر گھر دے حالات خراب ہیں اللہ فرمے دے قرآن دے خلاف چلیا تو آئی میرے محمد دے فرمان دے خلاف چلیا تو آئی ہون تیرے نال ایہو نہ تھی لے تک کیا تھی لے میرے یارو سن کیا کرے دے پہ ہیں والدین دا احترام کر ادب و احترام کر کتنی آیاتاں قرآن دا سن چکی حضور علیہ السلام دا فرمان سن آقا علیہ السلام دا فرمان تیرا میرا نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم این حدیث دے راوی مولا کائنات حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ ہم کیا فرمائیں آقا علیہ السلام دا فرمان فرمایا بر الوالدین اکبر فریضۃ مولا کائنات فرمائیں لوگو جناب محمد مصطفیٰ نے فرمایا کیا فرمایا فرمایا بر الوالدین اکبر فریضۃ پیو تے ماں دا ادب اللہ دے فرض وچوں بڑا فرض ہے اعلی فرض ہے یہ کوئی چھوٹا فرض نہیں والدین دا احترام بڑا فرض ہے پیو تے ماں دا ادب بڑا فرض ہے علی کو اپنا پیر منے دیں کہنا یہ 2-4 منے جے مولا علی کو اپنا پیر منے دیں وہ بولے جناب محمد مصطفیٰ دا فرمان سن فرمایا والدین دا احترام اللہ دے بڑے فرضیں وچوں بھی اے فرض ہے اے بھی ایک اعلی فرض ہے فرمایا چھوٹا فرض نہیں بئی جگہ تے حضور علیہ السلام نے فرمایا من ارضى والديه فقد ارضى الله ومن اسخط والديه فقد اسخط الله حضور علیہ السلام نے فرمایا میرا جوان یارا میرا میٹھا دوستا سید دی گال تے اوکھا نہ تھی موجھا نہ تھی اج اپنے آپ کو سنبھال گھن
وقت ہی مرن تو پہلے سنبھال اج وقت ہی اللہ معاف کر دے شا توبہ قبول ہو پوچھا نہ تا ہکو جہاں اچھا نہ رٹھا رب مری سی نہ محمد مری سی دروازہ بخشش دا بند تھی بیٹھا توبہ دا دروازہ بند تھی بیٹھا اج دروازہ کھل ہی رٹھے رب کو بنا گھن جناب محمد مصطفیٰ نے فرمایا من اردا والدہ فقد اردا اللہ فرمایا جائیں اپنے پیو تے ماں کو راضی کیتا اونے در حقیقت اللہ کو راضی کیتا